چڑی دا شاعر نوں طعنہ۔ میں چڑی نوں آکھیا، کھپ نہ پا، میں گاؤن نوں الیک رہیا واں۔ چڑی بولی، توں گاؤن نوں الیک رہیا ایں، ایس آسے کہ اوہ نشر ہووے۔ کی پتہ اوہ نشر ہووے وی کہ نہ، پر میں اپنا گاون نشر کر رہی ہاں۔ میں تیرے وانگوں سوچ سوچ کے لکھن دی محتاج نہیں، تڑک پھڑک گاؤنی ہاں تے دوجیاں دے رولے گولے دی پرواہ نہیں کردی۔ چیتے رکھ، دوجیاں دی کھپ دا گلہ اوہو کردا ہے جیہنوں اپنی اندرلی آواز نہیں سنیندی۔ تیرے گاون تیرے اپنے گھڑے بت نیں۔ پجاری جنہاں نوں سنگھاسن اتے چاڑھن یا نہ چاڑھن، پر میرا کلام الہامی کلام ہے۔ توں کجھ اکھراں دی چون کر کے باقیاں نوں رد کر دینا ایں۔ ایہو سلوک تیرا انساناں نال اے، پر میں ہر آواز نوں سر دیون ہاری ہاں۔ توں گاؤن گھاڑا ایں تے میں آپوں گاون۔ توں جد کوئی گاون لکھ لینا ایں تاں گوئیاں دے مگر مگر پھرنا ایں، پر میں آپ شاعرنی ہاں تے آپ گاؤن والی۔ ذرا قلم نوں ہتھوں رکھ دے تے میرے شعر سن، کیوں جے میں تیتھوں وڈی شاعر ہاں۔